جڑی 18 رمضان گزری ہے نا اے بڑی اوکھی رات آئی سادات تے 18 رمضان میرے امام اپنی دھی اس دھی دے حجرے چائن جدی کربلا اولاد کوئی نہ میری سین اسی دھی دے حجرے چفتاری کیتی ہے بی بی نے بابے دے سامنے ترے شہواں رکھیاں جس وچ نمک آئی کھجور آئی شربت آئی امام دسترخوان والے پاس ڈٹھا ہے امام فرمندن بیٹا اتنا تکلف میرے امام کائنات دے امیر نے نمک دے نال روزے دی افطاری کیتی کھجور چا کے آ دین میری دھی کل کسی روزے دار دے کم ماسی وت شربت چا کے آ دین اے شربت اپنے کول امانت رکھ چھوڑ صبح فجر ویلے میرا ایک مہمان آسی اے اس دے کم ماسی میری سین رونی آدی بابا او کیڑا مہمان ہے جڑا فجر ویلے آسی کائنات دا امیر رونے رو کے آ دین میری دھی او مہمان ہے جی دے آون تو بعد تہاڈے سیراں تو چادراں لہ ونیاں یو مہمان اسی جس میری دھیاں یتیم کرنا ہے بے بس اکھاں وسیاں میری سین دی رنی ہے تو رو کے آدی بابا میں خواب ڈٹھا ہے امام فرمندن بیٹا کیا ڈٹھا ہے بی بی آدی بابا ڈٹھا ہے خون دا دریا ہے وچ قرآن ودا لڑدا ہے قرآن دی پہلی سطر تے ضرب لگی ہوئی ہے بابا اس خواب دی تعبیر علی فرمندن بیٹا اذان دا انتظار افطاری کر کے میرے امام مسجد کوفہ چائن جڑے کوفے دے زوار بیٹھے ہو مسجد کوفہ اور مولا دا گھر ویکھ آئے ہو امام مسجد کوفہ چائن اس رات نو تاریخ علی دسیا امام نے کئی حصیاں تقسیم کیتا عبادت خدا اچ صحابیاں اچ خطبات اچ امام خطبات دیتے عبادت کیتی میرے مولا دے ایک صحابیاں امام حکم دیتا صحابی نو ونج کوفے دے لوگاں ساڈا ہکی کر کے مسجد کوفہ اچ لوگ آون لگ گئے امام دے سارے صحابی جو آئے امام فرمیندن لوگوں میں کون آ آدن مولا تساں ساڈے امام ہو امام فرمندن وقت میں گل پوچھدا آدن مولا پوچھو با امام فرمندن پوچھدا یو کو جا کیا میری وجہ تو کہن دی دھی کچہری چاہیے ہوئے کیا میری وجہ تو کہن دی دھی نو کو پریشانی ہوئی ہوئے نہیں مولا امام فرمندن وقت حیا کرے متا کل میری دھیاں کوفے آون تساں پہچانو رسول دیاں دیاں تہاڈی مکان قبول فرماؤ انشاءاللہ دنیا دے کوئی غم نہ ویکھو خطبات دیون تو بعد امام بس میں مکاواں خطبات دیون تو بعد امام اپنے گھر چائن پہلے پہلے حسن امیر دے حجرے تو باہر آئن مصلی عبادت تے سرکار حسن ان مصلی تو متھا چایا نے اکھاں وسدیاں پیاں علی فرمندن حسن روندے کیوں حسن امیر آدن بابا میں خواب ڈٹھا ہے نانے دی پاک کھل کے گالی چاہی ہوئی ہے وین بلند کر کے پیادن لوگو میری کمر دا زور پہ مکدا ہے بابا اس خواب دی تعبیر کیا ہے امام فرمائے بیٹا اذان دا انتظار حسن امیر نو نعرہ لا کے حسین سردار دے حجرے دو باہر آئن مصلی عبادت دے حسین سردار دو امیراں نو ویکھ کے آدن اج دو امیر میں غریب دے حجرے دو باہر مولا میں نو حکم چا دیوا بابا میں نو حکم چا دیوا میں آپ آون جا امام فرمائے حسین میں نو گل چمانا جتے کنڈے خنجر نال ضربا چل جا رسول دیاں دیاں تہاڈی ہائے قبول فرماؤ آجو بھائی جان آجو اگے آجو مولا دے مدد خان بسم اللہ امام حسین سر دھیان میرے ہاتھ رکھ سو جی امام حسین سردار نو حسن امیر نو نعرہ لا کے اپنے سینے چاہے ہکی کر کے سارے ہاشمی جوانن مل رہن اور وسیطہ پہ کر دین سرکار مسلم تے دید پہینے امام فرمندن مسلم مسلم کوفے دیاں گلیاں اور چوکان ویکھیا کر متا تقدیر دا پرتے نو کوفے لے آوے انجے وسیطہ کردے امام وط اس دھید حجرے چائن جتھے افطاری کیتی آئی پہلے آیا انتا میری سین کلی آئی وط آیا انتا لاہور علی سین ہی اسے حجرے چائی علی دیاں دھیاں نکوفہ راس نہیں آیا ہت عید تے لاہور علی سین دی جوڑی رل کے مر گئی ہت عید تے آلیہ سین یتیم ہو گئی انہیں مرشزادیاں مکان دیتی کرو میرے امام دھیاں تے پترانو نار علا کے بس میں وینہ دے کول آ گیا آلیہ سین دے حجرے دو باہر وائن میری سین قرآن دی تلاوت پہ کر دیا سید دی آواز آنی میڈی دھی بابا ملنا اکھنائی میری سین قرآن تو متھا چاک ڈٹھے جو بابا روندہ بیٹھ 18 بھراواں دی بہن کے برادو نہیں ڈٹھا اچھا بہن کر کے آ دیئے غازی نو بلاؤ بلند کریا جی
رسول دیاں دیاں تہاڈی مکان قبول فرماون علی فرماندن میری دھی بابا چند راتاں دا مہمان ہے آدی بابا کو دھی واسطے حکم ہوے تے ڈساو امام دی آواز نے میں حسن نو مدینہ سمجھایا حسین نو میں کربلا سمجھائیے تیرے غازی نو میں چپ سمجھائیے مسلم نو کوفہ آدی بابا کو دھی واسطے حکم ہوے تے ڈساو اللہ گواہ جڑے دھیاں دے پیو بیٹھو کائنات دے امیر دیاں اکھاں وسیاں دھی دے پاس ویکھ کے آدن آلیا تو گھر وچ ٹرنا بسم اللہ کراں رسول دیاں دیاں تہاڈی مکان قبول فرماون ایو حق کے سادات دے غم وچ رون دا اللہ گواہ ہے جس ویلے عالی حسین نے گل کیتی ہے کائنات دا امیر وترن رنن ترو رو کے آدن عالی ہوندے عارضی ماں بسم اللہ کرام رسول دیاں دیاں تہاڈی مکان قبول فرماویں میرے امام دیاں تے پتراں نو مل کے مسجد کوفہ منن لگے امام دے گھر چند بتخاں ہیں بتخاں میرے امام دی عبادت من اپنی چنج پا کے اپنی بولی چ بول کے آدیاں مولا مسجد کوفہ ناواں آدیاں مولا تے ٹر ونجنا ہے بسم اللہ کرام انج روندے بھی او تے دعاواں وی منگدے امام مسجد کوفہ چائیں امام دا قاتل منہ دے باہر ستا آیا پیر دی ٹھوکر مار کے آدن جاگیا اللہ دی عبادت دا ویلا گلدستہ اذان تے کھڑ کے اذان دیونی شروع کیتی نے اللہ اکبر پورے کوفے میرے امام دی اذان سنی جڑے دھیاں دے پیو بیٹھو جویں گھر وچ علی سردار دیاں دھیاں اذان سنی انج کہ نہ سنیو سی اک بہن گل اللہ کے آدیاں خیر کوئی نہیں بابے دی آواز وچ درد محسوس ہو امام گلدستہ اذان تو فارغ ہو کے مصلی عبادت تے آئن پہلی رکعت پڑھی نے دوجی رکعت دا پہلا سجدہ آئی اللہ گواہ اے ظالم امام والے پاس دوڑیا اس ظلم دا سامان ودا ہے امام دے سر تے وار کیتا ہے امام دا سر ایویں کھلیا جویں قاری دے سامنے قرآن جبریل تاج لہا کے آدھے قد قتل امیر المومنین
اے بہن ہر کے سنن مصلے چھٹ گئے نبیوں دے تسبیح چھٹ گئے فرشتیاں تو اللہ گواہ ہے لوگ آدن شیعہ قوم روندی ہے روے دی کیڑی گل اے ہائے پردیس دے وچ قابلاں دے دیس دے جڑن دی آگئے سر تے یتیمی چھاگئے میں بسم اللہ کران اندے مکان بھی دے وے سر دا پرسا دے وے جڑے دیاں دے پیو بیٹھو اللہ گواہے علی سردار دے گھر علی سردار دیاں دی کیڑی حالت آئی مرشدہ دیاں ہک بہن گل لائی کھڑیاں رو رو کے آ دیے بہنا کو گل لا روے کھا کے جھڑ جھڑ پاوے ملکہ حیا سرور دے پاس